محبت امام قرطبی رحمت اللہ علیہ نے فرمایا محبت اس آیت دے ذیل دے اندر تھلے لکھ دینے تفسیر کر دے ہوئے فرمانے نے کہ اللہ دی محبت دی علامت کی ہے، اللہ دی محبت دی علامت ہے قرآن دی محبت دل دے اندر ہوئے، اور قرآن دی محبت دی نشانی اور علامت یہ ہے کہ اللہ دے رسول دی محبت دل دے اندر ہوئے، اور اللہ دے رسول دی محبت دی علامت اور نشانی یہ ہے کہ کائنات کے اندر رہنے والے مسلمانوں اللہ دے محبوب دی سنت دی محبت دل دے اندر ہوئے، اور اللہ دے رسول دی سنت دی محبت دا تقاضا اور علامت اور نشانی یہ ہے کہ انسان نو آخرت دے نال محبت ہوئے۔ جس وقت انسان نو آخرت دے نال محبت ہو جائے تے پھر انسان دی نظر چ دنیا دی اوقات کوئی نہیں رہ گئی۔ دنیا دی اوقات ادو تک ہی ہے جدو سارے دل دے اندر اللہ دی محبت باقی نہیں رہندی، نکل جاندی ہے۔ اسا دنیا دی محبت نو ترجیح دے بیٹھنا، دنیا دی چیزاں نو ترجیح دے بیٹھنے ہیں۔